حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حجۃ الوداع دے موقع تے جدوں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زندگی دا پہلا اور آخری حج کیتا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اس حج دے موقع دے اوتے اپنی اونٹنی دے اندر اونٹنی دے اوپر سوار سن۔ نبی پاک اپنی اونٹنی سواری دے اوتے سوار سن، چونکہ صحابہ کرام بہت زیادہ سن، صحابہ کرام دا بہت بڑا اجتماع سی، اللہ دے محبوب پیغمبر دے میں نال سن۔ نبی پاک اپنی اونٹنی دے اوتے صحابہ کرام نو تلقین فرما رہے سن، او میرے صحابہ کرام دی جماعت اپنے ہمسایاں دا خیال کریا جے، او میرے صحابہ کرام دی جماعت اپنے ہمسایاں دے نال حسن سلوک کریا جے، او میرے صحابہ کرام دی جماعت اپنے ہمسایاں نو تکلیف نہ دیا جے، او میرے صحابہ کرام دی جماعت اپنے ہمسایاں نو پریشان نہ کریا جے، او میرے صحابہ کرام دی جماعت اپنے ہمسایاں دا نقصان نہ کریا جے۔ حضرت ابو امامہ فرمانے نے نبی پاک جتھے بھی تشریف لے کے جاندے سن اپنی اونٹنی تے سوار سن، اپنی سواری تے سوار سن، بار بار ایہی جملہ ارشاد فرما رہے سن، اپنے ہمسایاں دا خاص خیال رکھیا جے۔ حضرت ابو امامہ فرماندے نے میں سوچن لگ پیا اتنا زیادہ جو نبی پاک تلقین کر رہے نے تے بندے کل جا کے انہاں نو تلقین سکھا رہے نے، کیوں؟ کیونکہ کوئی یمن تو آیا ہوا ہے، کوئی شام تو آیا ہوا ہے، دور دراز کے علاقے تو آن والے صحابہ نے نبی پاک اپنے صحابہ کرام نو زندگی گزارن دے اصول سکھا رہے نے تے اے ہوئی بات سمجھا رہے نے، خبردار اپنے ہمسایاں دا خاص خیال رکھیا جے۔ حضرت ابو امامہ فرماندے نے اتنا نبی پاک نے فرمایا، اتنی تاکید کیتی ہے، مینوں سوچاں آن لگ پیاں ہنے کتے نبی پاک اے نہ فرما دین ہمسایا تہاڈی وراثت دا حقدار ہے، ہنے نبی پاک اے نہ فرما دین ہمسایا تہاڈے گھر وچوں حصے دا حقدار ہے، ہنے کتے نبی پاک اے نہ فرما دین ہمسایا تہاڈی زمین وچوں حصے دا حقدار ہے۔ حضرت ابو امامہ فرماندے نے نبی پاک نے اس دن اپنے صحابہ کرام نو خاص پیغام دتا ہے کہ اپنے ہمسایاں دا خاص خیال رکھنا۔ سب تو پہلے یہ دسیا مومن صحیح کون ہے؟ جدا اللہ تے ایمان ہوئے، آخرت تے ایمان ہوئے، انہوں کی کرنا چاہیے؟ اپنے ہمسائے نال حسن سلوک کرنا چاہیے۔ پہلی بات ہمسائے نال حسن سلوک کرنا، ہمسائے نال پیار کرنا، ہمسائے نو تکلیف نہیں دینی۔ پھر کتنی تاکید ہے؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں بھی جبریل میرے کو لایا ہے وہی لے کے آیا ہے، ہمیشہ بار اکثر بار جبریل امین اے ہوئی کہندے رہنے اللہ دے محبوب پیغمبر ہمسایاں دا خاص خیال رکھیا جائے۔ آپ نے فرمایا مینوں انج محسوس ہونے لگ پیا کتے ہمسایاں نو وراثت دا حقدار نہ بنا دے۔ تیسری بات حضرت جبریل امین تو بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بھی اپنے صحابہ کرام نو اتنی وصیت فرماندے سن، اتنی وصیت فرماندے سن کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت ابو امامہ رضی اللہ عنہ فرماندے نے خطبہ حجۃ الوداع دے موقع تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتنی تاکید کی تھی، مینوں انج لگدا سی جویں نبی پاک ہنے اے فرما دین گے خبردار میرے صحابہ ہمسائے دا اتنا حق ہے کہ ہمسائے نو اپنی دولت تے اپنے مال تے اپنے گھر تے اپنی زمین چوں حصہ تساں دینا ہے۔ اتنی تاکید فرمائی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے۔